سونے تینوں ہر عیب تو پاک پیدا فرمایا کأنک قد خلقت کما تشاء فرمایا اے مدینے والیا رب کائنات نے ساری کائنات کو اپنی مرضی نال بنایا پر سونے جدو تیری واری آئی ہے تینوں رب نے تیری مرضی نال بنایا میں قرآن دی دلیل دین لگا توجہ ہے نا توجہ میرے حل کرو سمجھ آئے گی آؤ میرے بھائیو قرآن مجید دا تیسرا پارا رب کائنات نے فرمایا ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء انسان دی شکل بنائی او والذی یصورکم فی الارحام کیف یشاء لا الہ الا هو العزیز الحکیم جڑا ہر چیز تے حکمت رکھن والا رب العالمین نے انہیں ماں دے رحم دے اندر تیری تے میری شکل بنائی آؤ کھدوال شریف والوں خود اندازہ فرماؤ آج دا مصور تصویر بنا دے انہوں آن دے اگ تو بچاؤ مٹی تو بچاؤ دھوپ تو بچاؤ پانی تو بچاؤ تصویر خراب ہو جائے گی لیکن میں رب دی قدرت تو قربان جاواں رب کائنات نے ساری چیزاں جمع کر کے انسان دی شکل بنائی ہے انسان نو ماں دے رحم دے اندر بنایا لیکن جدو حضور دی واری آئی رب کائنات نے فرمایا سونے ساری انو اپنی مرضی نال بنایا پر محبوبہ تینوں تیری مرضی نال بنایا حضرت حسین جدو آئے میرے نبی دی بارگاہ دے اندر حضور تاجدار گولڑا اللہ دا قرآن سنے نے انہیں اللہ دے ولی دا کلام بھی سنا ایمان تازہ ہو جائے گا وادی حضرہ دے اندر جدو حضور تاجدار گولڑا نے میرے کریم آقا دا دیدار کیتا حضور دا چہرہ انر ویکھیا کہ تاجدار گولڑا بول پہ اسے صورت نام جانا کھا جانا لکھ جانے جانا کھا اس صورت نام اس صورت نام جانا کھا جانا لکھ جانے جانا کھا سچ آکھت رب دی میں شانا کھا سچ آکھت رب دی میں شانا کھا جس شان تو شانا مکھ چند بدر شاہ شانی مت چمک دے لاٹ نورانے کالے زلف دے اکھ مستانی کالے زلف دے اکھ نہیں محبت کی آواز آوے کالے زلف دے اکھ مستانی مہمور اکھیل مد بھریا سبحان اللہ حضور تاجدار گولڑا پیر میرے نشاہ میرے کریم آقا دا چہرہ ویکھیا او چہرہ جدا ذکر رب نے قرآن دے اندر کیتا ہے رب کائنات نے فرمایا قد نرا تقلب وجهك في السماء فلن
قبلة ترضى میرا دل کرتا ہے میں تمہیں قرآن سناواں لیکن میں کافی ڈیمانڈ ہوئی ہے اشعار دی میاں محمد بخش رومی کشمیر رحمت اللہ علیہ میں انشاءاللہ سناواں گا جی محمد بشیر صاحب اس آستانے دے مرید نے انہاں فون تے بھی آکھیا کہ کل پھر میں نے یہ نہ کام فرمایا کہ میری خواہش جڑی میاں صاحب دا میں کلام سننا ہے پر میں چاہتا کہ تمہیں زیادہ تو زیادہ اللہ دا قرآن سناواں آؤ میرے بھائی آؤ محفل میلاد مصطفیٰ دے اندر آن والے